میرے کملی والے آقا کریم ہجرت دی رات حضرت ابوبکر صدیق اکبر لے کے غار دے وچ اور ادھر حضرت مولا کائنات مولا علی کرم اللہ وجہ کریم بستر دے اوتے کتے نے بستر دے اوتے تے او رات بڑی خوفناک رات سی کہ انہوں نے ایک پورا ارادہ کیتا کہ اج محمد نو معاذ اللہ قتل کر دینا ہے. کوئی کہتا ہے اندھے کنویں وچ سٹ دینا ہے، لیکن مولا مشکل کشا رات کو ستے نے میرے آقا دی چادر لے کے جنہوں آقا دی چادر نصیب ہوئے، آقا دے ہاتھ نصیب ہوئے. آقا کریم صلی اللہ علیہ وسلم جس میں حضرت علی دی 1 سال دی عمر ہوئی. کتنے سال دی؟ 1 سال دی عمر ہوئی. میرے آقا کریم نے اپنی چاچی کو علی نو لے لیا. اور تسی خود سمجھ سکتے ہو کہ بچہ جڑا ہوئے اندے کنے کنے معاملات ہوندے نے اور سارے معاملات کنے کنے نے میرے کملی والے آقا نے کیتے. میرے آقا دی گودی میرے آقا کریم دی گود دے وچ میرے آقا دے سائے دے تھلے پڑن والا جڑا پالتا ہوئے بابے فرید کول 12 سال علی احمد صابر رہے تے او ولیاں دا شہنشاہ بن جاوے، او ولیاں دا شہنشاہ بن جاوے. داتا علی حجویری رحمت اللہ کی تعالی علیہ دی درگاہ تے معین الدین چشتی وچ میری ایک چلا کٹے تے او بھی آ کے گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناقصانہ پیر کامل کامل اعلی رہنما جڑا نبیاں دے شہنشاہ دے کول چلا کٹے چلا نہیں بلکہ زندگی کٹے زندگی پوری نہ لا دے آقا کریم دے تن من دن قربان کر دے تے میرے آقا نے نبی کی دیتا ہوئے. اور میرے کملی والے آقا دے غلاموں مولا علی نو ایویں بستر تے نہیں پایا، پتہ سی مولا علی ہی انہاں دا جواب دے سکدا. اگر کوئی ہاتھا پائی کیتی تے میں رب دا شیر چھڑ کے جا رہے ہیں، ایک کوئی میں کلے ایمان چھڑ کے جا رہے ہیں اور ایک تمام غوثاں دا قطبہ دا شہنشاہ چھڑ کے جا رہے ہیں. اور میرے آقا کریم کہہ مولا علی فرماندے نے اس رات میں بڑی سکون دی نیند آئی. سویر نو کافراں ویکھیا کافر ستے دے ستے رہ گئے. آقا کریم گزر گئے ویکھیا بستر تے علی کافر ہکے بکے بھی ہے کہ معاملہ ہے ستا نبی تے اٹھیا علی ہے. اللہ تعالیٰ دی بادشاہی دے وچ ایویں ہوندا ہے کہ سویں نبی تے اٹھدا علی ہے. پتہ چلیا میرے آقا کریم فرماندے نے میرے تے علی وچ کوئی فرق نہیں، لحموں کا لحمی جسموں کا جسمی. اور میرے کملی والے آقا کریم دے غلاموں جس ویلے اسلام عام ہو گیا مدینے شریف دے وچ جس ویلے جنگاں ہوئیاں بدر دے وچ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلام مولا علی نے 70 جڑے کافر شہید مارے گئے جہنم ہوئے واسطے جہنم انہاں وچوں 37 کافر کنے کافر 37 کافر کلے ذوالفقار مولا علی دی تلوار نے مارے واسطے جہنم کیتے. اور میرے کملی والے آقا دے غلاموں غزوہ احد دے وچ جتھے افراتفری پہ گئی میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ غلاموں اوتھے مولا علی دی تلوار انج گھمیے اور حدیث مبارک ہے جدو میرے مولا علی کرم اللہ وجہ کریم دی تلوار چلتی تے ہاتھ میں گھر وچوں ندا ایمان دی شاہ مردان شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا صاحب الا ذوالفقار. کوئی مرد نہیں مگر علی، کوئی تلوار نہیں مگر ذوالفقار اور کوئی فتح نہیں مگر علی دے نام. تو میرے کملی والے آقا کریم دے غلاموں نے ہاتھ میں گھر وچوں ندا دی موت پر روایت دے دے میں نوٹ کر کے لے آیا حوالے دے نال اور سیاستہ دے وچوں. اور میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم غلاموں آؤ جس میں غزوہ احد ہو گیا غزوہ بدر ہو گیا مولا علی شہنشاہ سب تو پہلے جنگ جدو ابتدا ہوئے جنگ دی ابتدا ہوئے اور بڑا روگ ہوتا ہے اور ابتدا دے وچ نکلنا بڑا اوکھا کام ہوتا ہے. لشکر دی سربراہی اور سب تو پہلے نکلنا لیکن ہر میدان سے مولا علی لوگے کی سرکار علی دا جواب دے. اور میرے کملی والے آقا کریم دے غلاموں غزوہ تبوک دے اندر خندق کھودی گئی سلمان فارسی دے حکم دے مطابق. آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ عرض کیتی سونیا اسی جدو سانو کوئی دشمن گھیردا اسی خندق کو کھودے اور خندق کھودی گئی اور سارے جتنے بھی لشکر سی ابو سفیان اس لشکر دا سپہ سالار ہے اور اپنے خود جڑا ہے 2000 کا مقابلہ کرنے والا کلا شاہ سوار ایک روایت چ آندا 4000 کا مقابلہ کرنے والا خندق نو کوئی کراس نہیں کر سکیا لیکن انہیں کراس کر لیا. اونی کتنی پاور ہے انہیں خندق کراس کیتی لیکن آگے بے باغ اور بڑی بہت برے لہجے دے اندر میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم بکواس کرتا ہے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کہتا ہے اے محمد ہے کوئی تواڈے اندر کوئی جنت لین والا تسی جنت دے بڑے شوقین نہیں ہو اور کوئی ہے حلالی ماں دا پتر اس طرح دے جملے بولے. لیکن میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں آقا کریم خود بھی
आजिज़ी दे पैकर ने ते आजिज़ी दा सबक दिसदा है। पहले आजिज़ी और बाद में जो फिर रब दे नाम ते तलवार उठा के। मेरे कमली वाले आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका करीम ने फरमाया है कोई दा जवाब देने वाला। मौला अली हाथ चुकिया, दूसरी मर्तबा फिर मेरे आका ने फरमाया थल्ले कर ले हाथ, दूसरी मर्तबा फिर हाथ चुकिया, फिर थल्ले, फिर तीसरी मर्तबा मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गुलाम मौला अली करमल्लाहु वजह करीम फरमाते ने सोने हुन इजाजत देनी पैगी। इस बकवास जेड़ी कीती है एदी मैं ज़बान जिथों निकली ओथे दोबारा दाखिल करांगा। मेरे कमली वाले आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गुलाम मौला अली करमल्लाहु वजह करीम मेरे आका करीम ने खुद इस तरह दुआ की थी और आका करीम ने जुल्फकार हैदरी खुद इस तरह पकड़ाई और दुआ की थी। मेरे आका करीम ने फरमाया कुल्ले कुफर दे नाल कुल्ले ईमान लड़ने वास्ते जा रहे हैं। इथे हो तवज्जो करनी। मेरे कमली वाले आका दे गुलाम एक दिन हजरत आयशा सिद्दीका रज़ी अल्लाह जेड़े सहाबी दा जो मर्तबा है जो मकाम है ओदा वो बयान करना चाहिए। दिल का रुसूल फद्दलना बादहुम अला बाद। हजरत ईसा अलैहि सलाम दे मोर से उन्हां नु जो मिले, हजरत आदम अलैहि सलाम दा जो मकाम है उन्हां दा मकाम है, मूसा अलैहि सलाम दा जो मकाम है उन्हां दा मकाम है, हर सहाबी दा भी इस तरह मकाम है। आओ हजरत आयशा सिद्दीका के दिन बैठी ने अर्ज कीती सोनिया है आसमाना दे सितारा जनियां भी किसी दिन लेकियां है रे। असि हजरत तमाम सहाबा अहले बैत नाल पूरे बलियां नाल और हर नबी दे गुलाम नाल प्यार करने वाले हैं। असि एक नु दूसरे तो जुदा करने वाले नहीं, दूसरे तो पहले नु जुदा करने वाले नहीं। मेरे कमली वाले आका दे गुलाम आका करीम ने फरमाया आयशा आसमाना दे सितारे नालों ज्यादा उम्र दियां नेकियां ने। हजरत आयशा सिद्दीका परेशानी दा असर सिर ते वेखे। मेरे कमली वाले आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने आयशा परेशान क्यों हो गईयां? आख्या या रसूल अल्लाह मेरे दिल च ख्याल सी कि मेरे अब्बे दी इन्नियां नेकियां होणगियां, उन्होंने तुहानू हिजरत दी रात इन्नियां मुसीबतां झेलियां, रात दे विच उन्हां तुहाडी हिफाजत कीती, तुहाडी खातर मारा खादियां। मेरे कमली वाले आका ने फरमाया आयशा परेशान तो हो गई है, ये सारी नेकियां उम्र दी पूरी उम्र दी नेकियां एक पासे ने, अबू बकर सिद्दीक दी गार वाली नेकी एक पासे है। ए सिद्दीक दा मकाम ए उमर दा मकाम और हजरत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु ने 300 ऊंट दे दिते, फिर और माल दे दिता। मेरे आका ने फरमाया जा उस्मान आज तो बाद कोई अमल करी ना करी तेरे वास्ते जन्नत पक्की हो गई, तेरे वास्ते जन्नत पक्की हो गई। ये उस्मान दा मकाम है, उमर दा मकाम और अली दा मकाम है। सुभान अल्लाह सुभान अल्लाह। अली दा मकाम की मौला अली करमल्लाहु वजह करीम आगे बढ़े ते ओने वार कीता। सब तो पहले 3 जुमले बोले मौला अली। आपने फरमाया मैं इस्लाम की दावत देना कबूल करना चंगा रह जाएगा। आखे ना ना ना, आखे जिधरों आया उधर चला जा। नंबर 2 आखे ये भी नहीं हो सकता। आखे फिर तीसरा है या मेरा सवाल कि लड़ने वास्ते तैयार हो जा। आख्या तू मेरा तेरा मेरा मुकाबला नहीं है, कोई बड़ा बहादुर आवे तो फिर ਆਪਾਂ अपनी रिश्तेदारी अबू तालिब मेरे प्यो ਦਾ ਬੇਲ ਹੀ ਹੁੰਦਾ ਸੀ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀਆਂ ਕੱਢਣ ਲੱਗ ਪਏ। ਉਹਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਇੱਥੇ ਨਿਕਲ ਸਕਦੀ, ਇੱਥੇ ਪਿਓ ਪੁੱਤਰ ਦਾ ਨਹੀਂ, ਪੁੱਤਰ ਪਿਓ ਦਾ ਨਹੀਂ, ਇੱਥੇ ਸਿਰਫ ਕੱਲਾ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਦਾ ਹੈ ਉਹ ਹੀ ਮੌਜੂਦ ਹੈ और ਜਿਹੜਾ इस्लाम वाला है वो ही भाई भाई है, मुसलमान भाई भाई है। काफिर कभी भी मुसलमान का भाई हो सकता नहीं हो सकता। मेरे लजपाल अली ने इस तरह मेरे कमली वाले आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तलवार दा वार कीता और ओदी सवारी दी भी टंगा चीरिया गईयां और उसदी भी जड़ी गर्दन जड़ी वो जुदा हो गई और चीरिया गया और इतना जख्म तेज आया, बड़ियां मुआफियां मंगन लग पिया और कहता कि पूरी दुनिया के अंदर इतना जलील आज तक जिंदगी में मैंने किसी ने जलील जिल्लत वाला जख्म दिता जिन्ना जिल्लत वाला मैंने अली ने जख्म दिता है। और मेरे कमली वाले आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम इस बहादुरी तो बाद फिर गज़वा खैबर ये यहूदी खैबर से चले गए, ओथे किला बनाया, ओथे बड़ी फौज तैयार की थी, ओदा मरहब जला सिपा सलार और मेरे कमली वाले आका करीम फौज नु लेके जा रहे हैं। रास्ते दे अंदर मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गुलामां नु खुशखबरियां देते ने कि ऐ भी जन्नती है, ऐ भी जन्नती है, ऐ भी जन्नती है, ऐ भी शहीद होएगा, ऐ भी होएगा। जदों खैबर दा मैदान लगा और जड़ा मरहब है उधरों पैगाम आया कि तुसी मरहब दी ताकत तो गाफल जे कि किन्ने 100 का मुकाबला करने वाला ते तुसी किवें खैबर फतह कर सकते हो। मेरे लजपाल नबी इस्लाम ने फरमाया असि 40 दिन च खैबर फतह करांगे। कितने दिन च 40 दिन च करांगे। तो जंग शुरू हुई,
وقتاً فوقتاً اس طرح حملے ہوندے رہے جس ویلے وال بھی انہاں دا ونگا نہ ہویا تے ادھروں پیغام آیا مرحب نو کسی نے کیا آپ چلیے انہاں دا خاتمہ کر دیئے بالکل تھوڑی جی فوج ہے انہاں کو قلعہ فتح نہیں ہو سکتا لیکن میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں مرحب کہتا ہے نہیں آپ دیکھنے 40 دن انہاں 40 دن چ کیویں قلعہ فتح کر دے تے پھر اگر نہ کر سکن گے اسی یہ کہاں گے کہ مسلمان بھی جھوٹے نے نعوذ باللہ انہاں دا نبی بھی جھوٹا ہے لیکن میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں آقا کریم دے کول آصف بن برقیہ جیسی طاقت موجود ہے آصف بن برقیہ جیسی طاقت موجود ہے اور حضرت سلیمان جیسا طاقت تلسمی موجود ہے اور میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ غلاموں سارے شہنشاہاں دا شہنشاہ میرا نبی اور سارے نبیوں دے سردار میرا نبی ہوئے قلعہ خیبر نہ فتح ہوئے ایدے وچ حکمت سی دسنا سی کائنات والیاں نوں کہ جیڑا کام 40 دن چ نہ ہوئے وہ ایک دن چ علی کر دیتا ہے ایک دن چ علی کر دیتا ہے 40 دن 39 دن ہو گئے کتنے دن 39 دن ہو گئے 39 دن جس میں 39 دن ہو گئے ادھر شور ہو رہے ہیں کہ بس ایک دن رہ گیا سویرے مذاق اڑاواں گے نالے مار کے ختم کر دیاں گے نالے کہاں گے مسلمان جھوٹے لیکن 39 دن رات کو میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم رب دی بارگاہ سے دعا کی تھی مولا وہ تا 40 دن ہو گئے نے کرم تے فضل جبریل آئے مولا علی کتنے نے مدینے چ کتنے ایک 100 میل کا فاصلہ ہے 150 کلومیٹر کا فاصلہ ہے مدینے جو خیبر توجہ کرنی ہے تھے جڑیاں گلاں مولا علی دی شان چھپائی گئی مولا علی ابتدا دے وچ میرے آقا دی گودی چ آئے حدیثاں ملدیاں ہی کوئی نہیں بخاری دیکھ لو مسلم دیکھ لو روایتاں ہی ملدیاں مولا علی تو میرے کملی والے آقا دے غلاموں ایسی شان چھپائی گئی لیکن مستدرک کے حاکم نے مولا علی دی شان دے جڑیاں بخاری نے روایت نہیں کیتیاں مسلم نے روایت نہیں کیتیاں ساڈے نزدیک صرف سیاست ہی حدیث بلکہ حدیثاں دیاں او کتاباں نے جڑیاں ایس علاقے دے اور چاند جڑے پیڑ تھاں دے مولوی نے ویکھ سنیاں نہیں کتاباں نے سنیاں ہوندیاں وہ تو کتنا پہنچدا ہی نہیں اور میرے کملی والے آقا دے غلاموں توجہ کرنی میرے آقا کریم رات کو دعا کی تھی جبریل آ گئے جبریل آ کر چکا تھے سونیا مولا علی نے پکارو مولا علی نے بلاؤ علی مدینے جی 150 میل 10 کلومیٹر کا سفر صبح ہوئی سرکار نے رات کو خوشخبری دی تھی کہ صبح ہوتے ہاتھ میں کوئی چیز دینے والا علم دینے والا جتے ہاتھ سے جتے رب بھی راضی رسول بھی راضی مشرق بھی راضی مغرب بھی راضی اور شمال بھی راضی جنوب بھی راضی اور جبریل بھی راضی میکائیل بھی راضی اسرافیل بھی راضی اسرائیل بھی راضی تمام فرشتے بھی راضی جنت بھی راضی اور حور و غلمان بھی راضی تحت الثرى بھی راضی اور عرش معلی بھی راضی ہر چیز راضی آکے سونے علی کو بلاؤ کہتے کہ علی کو بلانا نبی کی کیا ہے اور سلیمان نے پھر آصف بن برقیہ کیوں آکھیا ادھر جواب دیو اور میرے کملی والے آقا کے غلاموں کسی نبی دا ولی نو بلا کے کام لینا انہا مطلب اے نہیں نبی دی طاقت کہتے بلکہ نبی دسنا چاہتا ہے کہ میری طاقت میری ہے میرے ولی دی طاقت دیکھ میرے ولی دی طاقت دیکھ لو ایٹھے نبی دسنا چاہتے سی اے میرے صحابہ دیکھ لو علی کلا علی نہیں بلکہ ولیہ دا پیر ہے روشن ضمیر ہے دستگیر ہے مشکل کشائے حاجت روائے وہ تیری سمجھ نہ آئے مشکل کشائے جیسے تینوں نے کچھ کہہ سکتے میں کسی دے خلاف نہیں گل کرنی توجہ کر جس میں صبح ہوئی مولا میرے کملی والے آقا کریم نے غلاموں میرے آقا کریم نے آواز دیتی کی دیتی آواز دیتی اور میرے آقا نے یہ بھی آکھیا کہ جیڑا مولا علی دے آن دی پہلے خوشخبری دے جو منگے دا میں دیاں نبی جو منگے دے نو تیار ہے قلعہ خیبر نہیں فتح کر سکتا مولا علی دی اکھاں دے وچ اعتراض بنا کر سکتا ہے کہ جیڑا بندہ آپ دی اکھاں نہیں صحیح کر سکدا تے قلعہ فتح کیویں کر سکدا ہے پر میرے کملی والے آقا دے غلاموں ایک کتے امتحان ہوتا ہے تے کتے مقام ہوتا ہے جیڑا قلعہ فتح کر سکتا ہے وہ اکھاں نہیں صحیح کر سکتا جیڑا مردہ زندہ کر سکتا ہے جندا گاؤں سے مردہ زندہ کر سکتا ہے ڈوبی ہوئی کشتی ترا سکتا ہے جندا فرید پنجل پاک دے نعرے لا کے گنج شکر بن سکتا ہے شکراں دا میٹھ پا سکتا ہے سلطان پرو ہو کر سکتا ہے بابا بڑے شک سوئی بن سکتا علی دا نام لے کے میاں شیر محمد شریف پوری بن سکتا ہے اور میرے کملی والے آقا دے غلاموں بڑے بڑے شہنشاہ علی بنا سکتا ہے علی اگے کیڑی بڑی گل ہے کہ اکھاں صحیح نہ ہون یہ ایک گل ہوندی ہے راز دی گلاں ہوندی ہے آواز
جڑا حضرت عمر فاروق اعظم نے کہا یا ساریت الجبل ممبر دے اوتے بیٹھ کے تے اوتھے آواز گئی بغیر ٹیلی فون تو تے اوتھے جا سکدی تے ایتھے بھی جا سکدی علی تے نبی چ فرق کی اور مولا علی کرم اللہ وجہ کریم میرے کملی والے آقا دے غلام کمبر آپ کا غلام آقا کمبر میری تلوار پکڑا جلدی دے نال مولا علی نے بھی پتہ ہے کہ کام اڑیا حال ہے اور میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے تلوار پکڑائی اور کمبر کہتا ہے عرض کرتا ہے یا شہنشاہ بڑا سفر ہے تو مولا علی فرماتے نے کمبر تو اکھاں بند کر تے نعرہ تکبیر لا اکھاں بند کر تے نعرہ تکبیر لا علی دنیا دے راستے نالوں آسماناں دے راستے بہتر جاندا ہے آسماناں دے راستے بہتر جاندا ہے اور ایک پلک دے وچ نعرہ تکبیر مکمل نہیں ہویا مولا علی خیبر جی مولا علی سلیمان فارسی آ کے خوشخبری دتی سونیا جندیاں تسی اڈیکاں لائیاں نے مولا علی آ گئے اور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اس طرح دعا کی تھی اور اوتھے مظہر العجائب قہر العدوی ایک قصیدے پڑھے گئے اور مولا علی کرم اللہ وجہ کریم گئے اور جا کے مرحب کا مقابلہ کیتا مرحب بڑا خوشی دے اندر ہے آج مسلمانوں کو بچھاڑ دیواں گا لیکن پتہ نہیں دل سے طاقت اور پاور جڑی ہون آئی ہے اور جڑی میرے کملی والے آقا کریم دے غلاموں خالق کائنات نے نبی دے ذریعے علی نو طاقت دیتی اور علی میرے کملی والے بچپن گزاریا ہوئے تے انگ انگ دے وچ نبی دے معرفت نبی دی معرفت رچی ہوئے نبی دا علم رچیا ہوئے نبی دی بہادری رچی ہوئے تے پھر دی شہنشاہی کیسی ہوئے گی جا کے مرحبا اس طرح مرحبا نے آخیا تو کون ہے آخیا میرا نام حیدر کرار ہے میری ماں نے حیدر کرار نام رکھا ہے میں پڑھ پڑھ کے حملے کرنا اس طرح روک تے دب دبے دے اندر اور ایک پاسے جبرائیل ہے ایک پاسے اسرائیل ہے فرشتیاں دی طاقت پیچھے آ اور میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں مرحب جڑا نہ ڈرن لگ گیا آکھے لگدا ہے یہ بندہ کوئی عام بندہ نہیں اے اج قلعہ فتح کر کے سا چند منٹاں دے وچ پتہ چلیا کہ مرحب چیریا گیا ہے اور ادھر نعرہ حیدری دی اور نعرہ تکبیر دی صدا بلند ہوئی اور میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے غلاماں نے شکر کا کلمہ پڑھیا اور میرے کملی والے آقا کریم نے علی نو سینے لایا اور یہ مشکل کشائی مولا علی کرم اللہ وجہ کریم نے کی اور یہ سارا یہ 40 دن جنگ نہ فتح ہونا ایک دن سے فتح ہونا علی دے ہتھوں فتح کرانا وجہ کی ہے آؤ میرے کملی والے آقا دے غلاموں ایک دن حجۃ الوداع آخری سال ہے میرے کملی والے آقا دا آخری جملہ مکمل کر کے اجازت چاہنا آخری جملہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم بعض جڑے میرے آقا مولا علی کرم اللہ وجہ کریم دے نا بغض رکھنا شروع کر دیتا میرے کملی والے آقا کی طرف گل پہنچی بعض منافق سے کون سی بخاری شریف کی روایت میرے آقا کریم نے فرمایا علی تجھ سے دوستی رکھے گا مگر مومن اور تجھ سے منافقت رکھے گا تجھ سے دشمنی رکھے گا مگر منافق میرے آقا کریم نے فرمایا منافق علی سے دوستی نہیں کر سکتا اور مومن علی سے بغض نہیں رکھ سکتا اور میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم جس میں حجۃ الوداع کا موقع ہے تمام 1 لاکھ صحابہ آپ اس ویلے مصر دے میرے گھر غالباً یمن دے یا مصر دے حاکم سی مولا علی کرم اللہ وجہ کریم اوتے جا کے دین دی اشاعت و ترویج جڑی ہے نا پھیلا رہے ہیں اشاعت کر رہے ہیں مولا علی کرم اللہ وجہ کریم دی گل میرے آقا تک پہنچی کہ گلاں اٹھیاں شروع ہو گئیاں نے کہ مولا علی نو اسی پہچان دے نہیں کہ کس طرح دا بندہ ہے کی وجہ ہے میرے آقا کریم نے خط بھیجا مولا علی کرم اللہ وجہ کریم نو آکے علی آج حجۃ الوداع دے موقع تے 1 لاکھ تے کئی صحابہ جمع ہو رہے ہیں تو بھی آ جانا اس ویلے آئے میرے کملی والے آقا دے غلاموں بخاری شریف دی روایت ہے گدیر خم اور جڑا خم ہے ایک کونے دا نام ہے اس مقام تے میرے آقا کریم ٹھہر گئے کون ٹھہر گئے آقا کریم ٹھہر گئے اور سارے صحابہ کو جمع کر کے میرے آقا کریم نے چند گلاں کیتیاں اور اپنے ویر سنیاں دے پیر دا ہاتھ چکیا گیا جس دا میں مولا اس دا علی مولا من کنت مولا فہذا علی مولا جندا میں مولا اوندا علی مولا اچھا ایتھے ہن جڑے بندے ہے ٹھیکیدار دین دے بنے نے حضرت عمر فاروق اعظم کھڑے ہوئے اٹھ کے کی آنے نے پکن پکا علی مبارکاں کہ تو میرا بھی مولا ہے تو ابو بکر دا بھی مولا ہے تو ہر جندا نبی مولا ہے اوندا تو مولا ہے اے جے کہہ لو کہ میرے کملی والے آقا دے غلاموں میرے آقا کدے مولا ہے
جبریل نے بھی مولا، میکائیل نے بھی مولا، ہر چیز دے مولا، جتھے جتھے مصطفی ہے اوتھے اوتھے علی دی ولایت ہے۔ تو میرے کملی والے اے سچا تے سچا جڑا عقیدہ ہے، اج تک جڑا ولی اج کل ولیاں نوں کدے کیوں نہیں مانتے؟ اصل وچ انہاں نوں شروع تو علی دے نال ٹکر سے کہ علی کی ولایت ہم کیوں مانے؟ وہ ایک صحابی ہے، بس صحابی کا درجہ ہو، اور بھائی ادھر آصف بن برقیہ ہو ایک انسان سی، لیکن جنہاں دی طاقت بھی اوتھے کم نہیں آئی جتھے آصف بن برقیہ دی طاقت کم آئی۔ تو میرے کملی والے آقا دے غلاموں بندے ویکھن وچ عام ہی ہوندے نے، لیکن اندر جڑا جوہر ہوندا ہے، اندر جڑی طاقت ہوندی باطنی وہ علیحدہ علیحدہ ہوندی ہے۔ میرے کملی والے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاموں، آخری جملہ آپ کی شہادت کیویں ہوئی؟ جس ویلے جنگ صفین دے اندر توجہ کرنی، جنگ صفین دے اندر حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ کریم آپ دی اور جنگ جس ویلے ہوئی صلح ہو گئی، ادھر حکم مقرر ہویا، ادھر بھی حکم مقرر ہویا، توجہ کرنی، جس ویلے حکم مقرر ہویا خارجیاں دا ایک ٹولا 7000 خارجی انہوں نے کی کام کیتا؟ انہوں نے فتویٰ لا دیتا کہ حکم صرف اللہ دی ذات ہے، حکم صرف تاریخ ساری تاریخ دیا کتاباں اٹھا کے میرے لوگ انہاں خارجیاں دے 7 اور 8 عقائد سی، انہاں وچوں پہلا عقیدہ کی سی؟ اور میں نوٹ کر کے لے آیا، تاریخ دی کتاب پڑھ کے آیا۔ پہلا عقیدہ ہے سی کہ علی نے جڑا حکم بنایا ہے اے شرک کیتا ہے۔ کی کیتا ہے؟ شرک کیتا ہے، لہذا علی تے بھی کفر دا فتویٰ ہوئے، معاویہ تے بھی کفر دا فتویٰ، اور کہتے ہیں عمر بن عاص تے بھی کفر دا فتویٰ۔ جنہاں نے حکم قبول کیتا انہوں نے شرک کیتا، اور جنہاں نے حکم بنایا انہوں نے بھی شرک کیتا۔ پتہ چلیا اسلام دے وچ شرک دی ابتدا کنے کیتی؟ سب تو پہلے مولا علی دے مقابلے وچ آن والے خارجیاں نے کیتی، اور وہ خارجی خانے کعبے دے سامنے بیٹھ کے دعا کرتے یا اللہ سانو علی دے مقابلے دے وچ جنگ وچ فتح دے، او علی دے مقابلے وچ جنہاں تے رب دا رسول راضی۔ اج بھی ایویں مسجد دے بیٹھ کے نماز پڑھ کے یا اللہ تعالی علی حضرت دا جڑا دربار اڑا دے، بلے شاہ دا دربار اڑا دے، لیکن اڑدا نہیں پیا کیونکہ علی دا پیر ہے۔ اور آخری میں عبد الرحمن ابن ملجم، نہ سن لو عبد الرحمن ایک خارجی سی، رحمان کا بندہ، اور انہیں جا کے میرے کملی والے آقا کریم دے غلاموں مولا علی کرم اللہ وجہ کریم نماز پڑھنے واسطے جا رہے ہیں۔ رستے دے اندر انہیں بات کہتے ہیں کہ نماز دے وچ سی، بات کہتے ہیں میرے کملی والے آقا کریم حضرت علامہ مولانا محمد الیاس اتار قادری جنہوں نے مشکل کشا کرامات مشکل کشا کتاب لکھی، ساڈے پیر و مرشد، انہوں نے لکھا ہے کہ آپ رستے دے اندر جا رہے ہیں، ابن ملجم نے حملہ کیتا، مولا علی کرم اللہ وجہ کریم نے کان پٹی تے تلوار جڑی لگی ہے۔ ہن تسی مینوں یہ دسو ایتھے کی بتا کہ لے مولا علی خارجی کو اپنے آپ نہیں بچا سکے؟ کسی جگہ تے امتحان ہوتا ہے، کسی جگہ تے مقام ہوتا ہے، ٹھیک ہے؟ اور ایک جڑا فیصلہ ہے، ہر جان نے موت کا ذائقہ چکھنا ہے، نبی ہوے ولی ہوے ہر چیز نے موت کا ذائقہ چکھنا ہے۔ اس میرے کملی والے آقا نے فرمایا ہے علی دو بندے پوری کائنات وچ بدبخت رہے، ایک او جن نے صالح علیہ السلام کی اونٹنی دیاں کونچاں کٹیاں، اور دوسرا جڑا تینوں شہید کرے گا۔ اور روایتاں دے اندر آندا ہے حکایت ایک بزرگ جنگل وچ گئے، اوتھے ایک ہیکل دو ہیکل پرندہ بہت بڑا، ایک دے سامنے ایک شکل نمودار ہوندی، اونوں چوچا مار مار کے کھا جاندا، پھر نمودار ہوندی، پھر کھا جاندا۔ اللہ دے ولی نے اس طرح آواز دتی، اے شکل تینوں کیوں عذاب ہو رہا ہے؟ تو کون ہے؟ کی وجہ بنی؟ اور اس شکل دے وچوں اس سور دے وچوں آواز آندی ہے، میں مولا علی دا قاتل عبد الرحمن ابن ملجم، اور اودوں تو لے کے مینوں اج تک عذاب ہو رہے ہیں۔ میرے کملی والے آقا دے غلاموں اگر ابن ملجم نہیں بچ سکیا مولا علی دی گستاخی تو اج کل بندیاں دے دماغ دل عقیدت بھی ہر چیز اڑ گئی ہے مولا علی دے بغض دی وجہ تو۔ تو میرے کملی والے آقا دے غلاموں آقا نے فرمایا علی قرآن نہ لے، قرآن علی نہ لے، علی میری اہل بیت وچ ہے، علی نوں میرے نال او نسبت ہے جڑی ہارون نوں موسیٰ دے نال ہے، لیکن موسیٰ میرے تو بعد کوئی نبی نہیں ہے۔ تو میرے کملی والے آقا دے غلاموں اے مولا کائنات دا مقام ہے۔ آپ 17 رمضان مبارک آپ نو یعنی کہ زخم لگا، اور 17 رمضان مبارک 18 19 بعد رہتا چاہتا 19 نو لگا جمعہ دا دن سی، اور 21 رمضان نو اپنی جان جڑی خالق حقیقی دے حوالے کیتی۔ اور میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں مولا کائنات نے فرمایا اس میرے قاتل نو اے حسن میرے بیٹا اینو شربت پلانا ہے، نرم بستر دینا ہے، اچھا پانی دینا ہے، اچھا کھانا دینا ہے، اگر قصاص لیا جاوے ایک بار کرنا ہے، بہتر اے کہ ایندے کولوں قصاص نہ لیا جاوے
شہنشاہی میں کرو کہ دشمن نو میاں نے معاف کر دیا تو میرے کمرے والے آقا دے غلام اللہ تعالی سانو سلف صالحین دی عزت نو سمجھن دی دین دے سرمایہ نو سمجھن دی توفیق نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.